بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، اللہ پاک تہاڈے ویہڑے آباد رکھے، ساڈی دعا اللہ پاک قبول کرے۔ تو گاؤں گئے ہوئے آں، جس طرح تہانوں پہلے ولاگ چ میں دسیا کہ عاصمہ دے گاؤں گئے سی۔ تو کچھ اوہ ویڈیو بنائی ہوئی اے اور آ گئے آں، کافی بڑی دھند اے ساڈے نا۔ اج جمعرات اے، کل بدھوار نوں بہت دھند سی، اینی کو دھند، شدید دھند رہی۔ اج وی سارا دن دھند ای رہی اے، کل وی شدید شام نوں دھند پے گئی سی۔ جدوں آئے آں نا تو بہت دھند وچ اسیں آئے آں، ٹھنڈ چ اسیں آئے آں۔ تو رکشے تے پھنڈا لگا ٹھیک ٹھاک۔ تو اج نا شام ہو گئی اے، میں گیا ہویا ہاں کم تے۔ تو کچھ نا گھر بنا رہے آں، مٹھی روٹی ونڈن لگے آں، تے اوہ میں چلو بھین بھراواں نال شیئر کرنے آں۔ تے جیہڑے پنڈ گئے ہوئے آں، اوہ ناں تہاڈے کچھ جیہے ویو ساڈے اوتھے دے، کوئی مصروفیت رہی اے، اوہ تہاڈے نال شیئر کرنے آں۔ تے میری ویڈیو نوں پورا ویکھیو، اللہ پاک سلامت رکھے۔ تو جیہڑے بھین بھرا نویں آندے نیں، چینل نوں سبسکرائب ضرور کرو، جنہاں کیتا ہویا بہت شکریہ جی۔ تو مٹھے روٹ ایہنوں کہندے آں پنجابی چ۔ تو ساڈے تے باقی بھین بھرا پتہ نئیں کی کہندے نیں، باقی اسیں مٹھے روٹ کہندے جے، بچیاں نوں ونڈے جاندے نیں مٹھی روٹی بنا کے۔ آہ دیکھو تسیں، ایہہ بنا رہی اے عاصمہ۔ آہ بن رہی اے جی ساڈی، پک گئیاں دو؟ ہاں جی۔ اچھا، اک دوسری بنی اے، اک میں پکا لئی اے۔ ہاں۔ ایہہ دوسری پکا رہی آں۔ چلو ٹھیک اے، بناؤ۔ میں کہیا دو چار پکدے آ نا، تے فیر بچیاں نوں دینے آ، تقسیم کرنے آ۔ ہاں، ہاں۔ چلو۔ کدی بسکٹ ونڈ چھڈنی آں، کدی ٹافیاں ونڈ چھڈنی آں۔ میں کہیا چل اج مٹھی روٹی پکا کے ونڈ دینے آں بچیاں نوں۔ آہ مٹھا پرونٹھا بنیا جی جناب۔ تے ساڈے بچے وی بے صبرے ہوئے نیں، ایہہ وی کہندے نیں کہ جے جلدی جلدی پکے تے اسیں وی کھائیے۔ تے بچیاں نوں میں کہنا، ایہناں نوں میں کہیا میں پہلے ساری بن لین دیو۔ ہاں جی۔ تے فیر بچیاں نوں ونڈنے تے فیر تسیں نال لیو، کیونکہ چیز ونڈن والی اے تے تاں کہنا کہ پہلے نا ساری نا۔ آہ ویکھو۔ غفران۔ نئیں نئیں، کوئی نئیں، اوہ ویکھنا کہندا ہور ہیگی اے۔ غفران ویکھ۔ کھول توں ڈبہ کھول، میں رکھاں۔ جو غفران ہلے نہ کر۔ بند کر۔ چلو کوئی گل نئیں، کوئی اوہ کاکا ساڈا سمجھدار آ، ہن پتہ سارا۔ ہاں جی۔ فاطمہ، ونڈ۔ ہاں، دوسری بن رہی اے جناب۔ چینی پا لئی اے مٹھی روٹی، میں فیر چینی پائی اے۔ ایہہ اوس طرح بنائی جس طرح میں مولی والا پرانٹھا نئیں بناندی۔ آہو۔ اوس طرح بنا رہی آں۔ تے میں کہندا میں آٹا گنھن لگا یار، مٹھا وی پا لینا پتہ نئیں۔ نئیں، ہن اوس طرح فیر میں نئیں پکائی، میں چل انج پکا لینی آں، انج صحیح مزے والی بندی اے، بچے شوق نال کھا لیندے نیں۔ ہاں، مٹھے زیادہ، مٹھی چینی وی زیادہ بھری جاندی اے۔ ہاں جی۔ اوس طرح چینی مٹھا گھٹ ہوندا اے نئیں؟ مٹھا گھٹ ہوندا اے تے ایس طرح اے کہ چینی بچیاں نوں ذرا پسند اے۔ ہاں۔ بچے ویسے شوق نال کھا لیندے نیں تے۔ کمیر نال ٹھنڈ لگے، کمیر نال۔ اج ٹھار وی بہت زیادہ اے۔ ہے ای بہت زیادہ سردی اے۔ ذرا اوہنوں اٹھا کے لے کے آؤ، شام the time ہو گیا، ہن سون ڈئی اے۔ بسم اللہ۔ ہاں جی، جی، روٹی۔ چینی نکل جاندی۔ نئیں تے ایہدے وچوں چینی نکل جاندی اے روٹی چوں۔ تے چھوٹے کر کے نا پیس، چھوٹے کر کے تے اوہ فیر بچیاں نوں ونڈ ونڈنے آں۔ اسیں وی کدے کدے ونڈدے ہوندے سی جناب، لیاندے ہوندے سی باہروں۔ صحیح اے۔ ہاں، کمیل کی؟ میں کہیا کمیل ای ونڈدا پئی، ہن میں چھوٹے چھوٹے نوں ٹوٹے کر کے دینی آں۔ ہاں، چل توں وی ونڈ دے، آپے بچے ایتھے آئے نیں۔ آہو، ایتھے ای بچے آواز دینی اے۔ ممی، دو دو۔ اک ہور تیار ہو رہی اے۔ چینی بھرو۔ بس چلو، چلو، اک رہ گئی اے، اک ہور پکانی اے یا ایہی رہنی اے؟ نئیں، ہور پکانی اے، گھر وی بچیاں نے لینی اے نا روٹی۔ اچھا، اوہ ہے نیں ونڈیاں جانیاں تے کنیاں کو پکانیاں نیں؟ ہاں جی، اوہ تے باہر بچیاں نوں ونڈیاں۔ نالے بچیاں ٹوٹے کراں۔ کدی روٹی تے سو۔ تیری پکن لگی آ، تیری پکن لگی آ۔ ہاں، تیری پکن لگی آ۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ مما، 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 پوری پھلکی دے۔ ایہنوں دے دیو بھرکی جی، ایہنوں دے دیو۔ چلو جی، ہور لیو، بعد چ پکدی پئی اے۔ ایہہ بچوں کو بانٹنی اے نا، ٹھیک اے۔ ایہہ تقسیم کرن واسطے جیہڑے ٹوٹے ہو رہے نیں، تو بچیاں نوں آواز دینے آں اسیں۔ چاہ بنا لیا، کوئی نئیں۔ ضامن گیا ہویا ٹیوشن تے، اسیں اوہنوں یاد کردا پیا وی ضامن ہوندا، اوہنے کہنا میرے اندر تسیں بنا کے ونڈ چھڑی اے، ہیں۔ اپنے۔ ایہہ دے۔ ایہہ کمیل، توں بچیاں نوں۔ ادھروں وی لے لو، ادھروں وی۔ اوہ وی لے لو، اوہ وی لو۔ دے منڈے نوں۔ تے دیکھ فرحان، ادھر آ توں۔ اللہ دا شکر اے، بچیاں نوں چیز تقسیم کیتی گئی اے ساری۔ اچھا۔ بنایا، اک ہور بنا رہی آں اپنے بچیاں واسطے۔ آ چلو، ایہہ ہن کھا لاں گے ہن تے اوہ۔ الحمدللہ جی، اللہ پاک ساڈی دینا قبول کرے، جنا کو ساڈے کول ہو توفیق اور جس طرح ساڈے کول ہو سکا دینے آں، اللہ پاک قبول کرے۔ چھوٹے چھوٹے بچے نیں، خوش ہو جاندے نیں، بچیاں نوں، جمعرات نوں تقسیم کری دی اے، کوئی وی دن ہوئے۔ ہن اوہ محلے اپر ایہہ گلی چوں آواز آنی شروع ہو گئی اے۔ ہاں۔ آ سارے رونق نیاݨیاں ٹافیاں اکٹھیاں کر لینیاں۔ ہاں جی، بس اج جمعرات اے تے کدی کوئی ٹافیاں ونڈ رہیا، کدی کوئی مٹھی روٹی ونڈ رہیا، کوئی کچھ ونڈ رہیا۔ ہاں۔ بچیاں نے ٹافیاں وی اکٹھیاں کر لینیاں نیں۔ بچے ٹافیاں اکٹھیاں۔ ہاں۔ کھانا وی نال پکدا ساڈا، نال کھانا وی کھانے آں۔ میرے کیمرے نوں لگدا مٹھا لگ گیا اے۔ لو جی، عاصمہ دے پکان لگ پئے ہن اپنا چاول۔ نال کی کر، نال چاول کی کرنا چاولاں نال ہن؟ چاول نمکین ہی پکانے۔ میں کہنا نمکین رہن دے، سالن بنا دو۔ سالن تے میں بنانی آ، ہن سالن دا ٹائم نہیں، نھیرا ہو گیا۔ نہیں، نہیں، بنا سالن۔ ایہہ مہمان سدے آ، میں اوہنوں کہہ رہیا سو نویں چاول ہیگے تے کڑھی بناؤ، تے کہندا بئی نہیں ہیگے، اوہ رہن دیو۔ اج تے کھلا تالاب اے جے، سبزی دھوتی جاندی اے۔ آکھنا نیاݨے آندے ویکھن ڈئے پئے نیں کھیڈن، ایہناں دی کھیڈ لبھنی چاہیدی اے۔ نانی پیڑے اوہ جگہ کھلی اے ساری، کھلا ماحول، کھلا ہی ویہڑا سارا ایہدا۔ اور نیاݨے دوڑدے نیں، ادھر دوڑ، ادھر دوڑ۔ کی کھیڈدا پیا اوئے؟ ہاں؟ ہاں یار، نھیرا مینوں تاں لبھدا کہیں نہیں، میں بھائی، ایہہ لبھنا وی بند ہو گیا ہن تے۔ کیا کھا رہے؟ شکر؟ ہاں، شکر کھا رہے۔ خود آ کے ہنڈی اج بن رہی اے جی، ہنڈی کی اب آ کے چاول بن رہے نیں۔ ہاں جی۔ اسیں خود ہی چاول پکانے آں اپنی مرضی نال۔ اپنی مرضی نال ہی۔ جی۔ اسیں پہلے جدوں آندے نیں تے واقعی بھیناں بھوناں ہوندیاں رہیاں نیں تے فیر اگے پکی دی مل جاندی رہی اے۔ ہن امی وی وچارے سجدے ہی آ تے فیر میں کہندی آں کہ امی تسیں رہن دو، میں آپ ہی پکا لینی آں۔ تو رات نوں پہنچے آں واہوا، کافی رات ہو گئی۔ کھانا وانا بناندے، کھانا بنایا، چاول وغیرہ بنایا تے نھیرا ہو گیا تے بجلی بجلی تر جاندی اے تے لائٹ نہیں اے، نھیرا سی، فیر اسیں ولاگ شیئر نہیں کر سکے، بنا سکے۔ تو ناشتہ کیتا صبح دا، ہن ٹائم وی کافی ہو گیا، سورج کافی اتے آ گیا۔ بچے تے آندے، ضامن ہونی تیرے جاندے پئے، اوہناں دا دل نہیں کردا جان نوں، بچے نیں ایتھے نال دوسرے بچے نیں۔ تے اوہناں کھیڈے۔ اوہناں دا واقعی جان نوں دل نہیں کردا پیا۔ اوہ تے کہندے اسیں ایتھے ہی رہیے۔ تے چلو۔ چھٹیاں نہیں نا ہے، نہیں تے میں اوہناں نوں ایتھے چھڈ کے ہی جانا سی۔ اوہ تھوڑا سا مسٹیک ہو گئی، ایہہ ہو گئی، ایویں بس کل پروگرام بنیا تے کل آ گئے، کجھ ایہناں نے دوائی وی لینی ہوندی اے، ایتھے نال پنڈ اوتھے وی لین جانا سی۔ تو اوہ تاں کر کے آ گئے نیں تے ایہہ نا چھٹیاں پیندیاں نیں، دو تن چھٹیاں ہونیاں سی، 25، 23 تریک توں لے کے 26 تک۔ دو تن کل ہونی، کوئی ہونیاں سی اٹھ چھٹیاں۔ آہو، سردی، بارش پیندی اے، سردی دے حساب نال ہونیاں نیں۔ ہالے ساڈے بارش وی ایتھے نہیں ہو رہی۔ زمیندار لوک وی، اسیں وی نا اللہ اگے دعا ایہی کرنے آں کہ بارش ہو جائے۔ بارش وی بہت زیادہ ضرورت ہیگی اے۔ تے ایہہ بلے ویکھو، کڈے بلے پھردے نیں ایتھے۔ ایہہ ہن فاطمہ۔ ارے فاطمہ۔ اوہ دیکھو، اوہ کیٹ دیکھی اے۔ دیکھو، ٹھیک نہیں نزلہ جیہا لگا تے اوہنوں سر بھارا ہویا۔ نزلہ لگیا دا واقعی اوہنوں، تے نک وچ پھکیا ہویا۔ ہاں۔ تے کھانسی وی رات ساری کردی رہی اے۔ ہن ویسے تنگ ہو رہی اے۔ ہاں، تاں میں چلو لیٹ رہندے نوں لیٹ اے۔ چھت جان دا پروگرام آ؟ ہاں جی، میں کہیا چھت تے چلیے، چھت ویکھ کے آئیے۔ اچھا۔ ہاں جی۔ چھت توں سارا پنڈ دا ماحول نظر آؤندا اے۔ واقعی نالے ماحول دسیے اسیں اپنے پنڈ دا، ہاں۔ نالے چھت ویکھیے۔ چلو، ہاں، چلو۔ میں پھڑ کے رکھ گیا توں۔ ارے ادھر۔ آ کچھ آ، ادھر حویلی اے۔ ڈنگر شنگر تے بنھے ہوندے، مجھ مجھ۔ اچھا، اوہ آ گینٹھی دی بنائی اے؟ آ جا، آ جا، اگ اُگ بالاں سگیں، ٹھیک اے۔ ہاں، گوہے ادھر۔ ہاں، ٹھنڈی ہوا دا۔ سارا دور تک بئیں دا علاقہ، سارا ادھر بئیں ہیگی اے۔ آہ پنڈ آ سائیڈ تے۔ غفران، دھیان نال، ایہنوں حرم نوں پھڑ لے، ایہنوں آہندے کی لگ پئی اے۔ ایہہ ساری چھت خراب ہوئی ایتھوں۔ تھلے چل ہاں۔ ہاں۔ ایتھے دی؟ ہاں، گودی دی مار کے کڈی صاف کیتی اے۔ فاطمہ، ادھر آ۔ بابا، کتھے تک؟ آہ سارا کھلا علاقہ پیندا اے۔ آہ سارا پنڈ ای اے۔ ہاں جی۔ کڈا کھلا پنڈ لگدا۔ پنڈ آ ویکھو ہن۔ تے ویسے آہ اوہ جگہ جدھر نہیں۔ آہ کوئی دور تک پنڈ۔ ہاں؟ اوہ پیلیاں جگہ ہے نا، اوہ اگے جا کے اوتھے گڈی کھڑی ہوئی دی ہوندی اے۔ ہاں، بس بس اوتھے کھڑی ہوندی اے۔ ہاں۔ ہاں، چھتوں کڈا خوبصورت لگدا ما۔ آہ سب توں اتلی چھت تہاڈی اے۔ آہ بڑی اچی۔ سارا پنڈ نظر آؤندا۔ سب توں اچا گھر اے۔ ہاں۔ تے کوٹھی باہر باہر ویکھو کڈی سوہنی کسے نے بنائی اے، جیہڑی رستے چ آندی اے نا۔ نہیں، ایہہ مقام کون دے میں ٹھٹھا پئی اے، پہلے شروع توں حویلی ہوندی رہی اے۔ پہلے حویلی نہیں ہوندی رہی، گھر ای ہوندا رہیا اے۔ گھر اے، نال نال چھتاں ہوندیاں رہیاں ساریاں، کوئی پتہ نہیں ہوندا کہ حویلی اے یا گھر اے۔ ایتھے تے ایہہ ہن حویلی بنی اے، جدوں چھڈ کے چل گئے نیں سارے۔ ادھر ہن لوکاں نے خرید لیاں، فیر ڈنگر بنھن واسطے حویلیاں بنا لیاں۔ ساری، ساری تہاڈی چھت وی ٹٹدی پئی اے ساری ایتھوں۔ ساڈی چھت ویکھو ساری پے گئی ایہدے وچ۔ نیچے گر گئی۔ چلو، ایہہ سب بارڈر the area, لوکی چھڈ کے چل گئے۔ ہن لوکاں نے آ کے نا بنائے نیں مقام کون، جیہڑا ہن اوہ خطرے خطرے گھٹ گئے نیں۔ کجھ لوکی چھڈ کے چل گئے تے کجھ ایتھے وی ہے نا، ایہہ چھڈن والے وی نہیں ہن۔ بڑی دنیا ایتھے، بڑے بڑے وڈے پنڈ نیں۔ بڑا وڈا پنڈ اے۔ بڑے بڑے وڈے پنڈ نیں۔ کل میں اتوں دی بھونگ لیاندا رکشہ، میں حساب لان ڈیا، میں بڑا ویسے دو پنڈ بنا کھڑے نیں، دو پنڈ بنا کھڑے نیں۔ آہو۔ ناں کر چھڑے دے علیحدہ علیحدہ، نہیں تے پنڈ اکو ای اے۔ کوئی کہندا نہیں کہ دو پنڈ اے۔ آہو، نال کے انج۔ ہاں۔ چلو دنیا وسدی پئی آ، بارڈراں بورڈراں، ہن ایہو جیہے خطرے نہیں ہو رہے ایہدے۔ ہاں، ہن اوہو جیہے واقعی خطرے نہیں رہے۔ آہو۔ پیو جی بمب، ہن بمب ڈگنا تے وڈے ڈگنے۔ جدوں ڈگیا ساری دنیا نسانی آ۔ حرم، ادھر آ۔ دوپہر دا ای آ کے انتظام ہو رہیا ہن نا۔ ایہہ بھاویں دوپہر ای ہو جائے۔ دوپہر ہو جانی اے، میں امی اگے اوہ مہماناں ای اڈیکدے پئے آں۔ آہو۔ تے امی کہہ رہی اے کہ چلو سبزی پکاؤ فیر ہن۔ امی کہہ رہی اے رہوو، کی کرنا جا کے، اج وی رہوو، کل چل جاؤ۔ ہاں۔ آہو، ایہہ پکاندے پکاندے ٹائم ہو جانا، شام پے جانی اے تے میں ایہی کہنی پئی آں، روٹی ہن ڈکیے نا تے اسیں چل جائیے۔ ہاں، چلو ویکھ لے۔ روٹی ڈیکدے رہے تے شام پے جانی اے۔ چلو ویکھنے آں کی پروگرام بندا اے، ہن کی بندا اے، بعد چ کرنے آں ہن۔ پروگرام تے ایہی ساڈا وی چل جائیے، چنگا ای اے۔ کیونکہ میں وی کم کم تے فیر، کیوں میرا کم تے فیر توں نال ای، میں ادھر وی رکشہ لے کے پھردا یا ادھر جدھر نوں جانا، سواریاں سوریاں لبھ جاندیاں بٹھا لئی دیاں تے پیسہ جیب چ آ جاندا۔ ساڈا تے کم ہن ایہو جیہا ای اے، ایتھے بیٹھے میں رکشہ اوتھے لے کے جاواں نا باہر نوں، تے چلو کوئی بندہ سیرا ترا لیاندا اے۔ پھیرا ہن اللہ کرے دے، اللہ پاک دین والا ہوندا اے۔ آہو۔ اوہدے مطلب تسیں ایتھے بیٹھے ہوئے پھیرا لاؤ تے شام نوں فیر آ جاندے ہو اوتھے۔ ہاں، پھیرا لاواں تے میں آ جانا اوتھے۔ آندا جاندا وی سواری کوئی لبھ جاندی اے، جے آ کے فیر ایتھے آنا میں تے لبھ جاندی۔ چلو، اوہ تے ویکھو ہن اگے تے تہاڈی مرضی اے کی کرنا اے۔ ہاں۔ اپنے آلے لگے نے، کوئی ادھر لگا رہیا۔ دھپ نہیں ہوندی، سردی بہت زیادہ لگدی اے۔ ایتھے مینوں ویسے گھٹ سردی محسوس ہوئی اے، مینوں۔ آلے لگی اے، کوئی کدھر لگا رہیا، کوئی کدھر لگا۔ حرم، یہ کیا بنا رہی ہو؟ ہاں، یہ حرم کا سامان ہے وہ، ہیں؟